اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی سیدنا و مولانا وبارک وسلم وصلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔ ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا، ان کی حمدوں کا کبھی لب سے حوالہ نہ گیا۔ زندگیاں بیت گئی پھر بھی اجالا نہ گیا۔ اور میں نے ایک بار کہا کہ جھولی میری خالی ہے، اتنا میرے رب نے دیا کہ مجھ سے سنبھالا نہ گیا۔ تے سب تو ذکر قدیم قرآن دائے اے ذکر اج یا کل دا نہیں۔ تے جدوں تک نہ قرآن پڑھیا جاوے لوگوں کوئی پنڈال بھی سجدہ نہیں۔ او دنیا دا دسو ملک کیڑا جتھے اے نغمہ گجدا نہیں۔ تے جس ملک کے اندر اے نغمہ گجدا نہیں، اے قرآن ایسا گن بندیا بندہ سندا رجدا نہیں۔ حمد و ثنا، کبریائی، یکتائی، بڑائی، تنہائی، شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے، جو کہ ساڑھے سبنا دے خالق بھی ہیں، مالک بھی ہیں، رازق بھی ہیں۔ درود و سلام امام محسن، امام الانبیاء، انجم طٰہٰ، حبیب کبریا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے واسطے۔ حضرات و حاضرین، بڑے خوش نصیب ہو اور بڑے ہی بھاگاں والے ہو، نصیباں والے ہو، چنگے بختاں والے ہو کہ اللہ وحدہ لا شریک نے
توفیق عطا فرمائیے تے اللہ دے گھر اندر موجود ہو اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سنت مطہرہ تے عمل ہو رہا ہے، کیونکہ نبی کریم علیہ السلام جدوں رمضان دا خصوصاً آخری اشرا شروع ہوندا نا، جس اشرے دا اج آغاز ہو گیا ہے اور ماشاءاللہ پورا رمضان مساجد دے اندر رونقاں نے، بہاراں نے، آخری اشرے دے اندر خصوصاً بہاراں دے اندر اور اضافہ ہو گیا ہے، اپنے رب دی بندگی کرن والے بندیاں دا اور اضافہ ہو گیا ہے، اپنے رب کولوں بخشش و رحمت دے طلبگار لوگ الحمدللہ اس اللہ دے گھر اندر موجود نے۔ جدوں آخری اشرا شروع ہوندا نا، نبی رحمت صلی اللہ علیہ وسلم خود بھی رات جاگ دے اور اپنے گھر والیاں نو یعنی اپنیاں ازواج نو بھی جگاندے اور اپنے صحابہ نو بھی جگاندے۔ آخری اشرے دیاں راتاں سون واسطے نہیں، اللہ نے رات آرام واسطے بنائی ہے، لیکن رمضان دے آخری اس اشرے دے اندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے جاگن دا حکم دیتا ہے اور جاگ کے عبادت دے اندر محنت کرن دا حکم دیتا ہے کہ عبادت دے اندر محنت ہوئے، کوئی دعا کرے، کوئی دین دا علم حاصل کرے، کوئی تلاوت کرے، کوئی استغفار کرے، کوئی قیام کرے، دیگر عبادتاں رات نو جاگ کے بجا لیاندیاں جان۔ نبی پاک علیہ السلام دے صحابہ اور آپ خصوصاً آخری اشرے دے اندر جاگ دے اور حضرت ام المومنین عائشہ رضی اللہ تعالیٰ عنہا فرمادیاں نے کہ جدوں رمضان دا آخری اشرا شروع ہو جاندا اللہ دے نبی کمر کس لیندے، محنت کرن واسطے عبادت دے اندر کمر کس لیندے، یعنی اور زیادہ تیار ہو جاندے کہ میں رات نو جاگنا ہے اور عبادت کرنی ہے، اور پورے پورے گھرانے جاگ دے، پورے خاندان جاگ دے، اسلام والے ایمان والے سارے ہی جاگ دے، جا کے عبادت کر دے۔ اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے طریقہ پاک تے عمل کر کے تسی اللہ دے گھر وچ تشریف لے آئے ہو اور لیلۃ القدر دی تلاش وچ آئے ہو۔ لیلۃ القدر دی رات نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس رات نو رمضان دے آخری اشرے دیاں تاک راتاں وچ تلاش کرو، اور فرمایا اس رات تو کسے نو محروم نہیں رہنا چاہیے، تے محروم صرف فرمایا او بندہ رہ سکدا ہے جنوں محروم رکھیا جاندا ہے، تے جیڑا اودے تو محروم رہ گیا سمجھو ہر قسم دی خیر اور بھلائی تو محروم ہو گیا۔ لیلۃ القدر دی جڑی رات ہے نا، ایدے بڑے فضائل نے، اللہ سانو ساریاں نو اے بہاراں عطا فرما دے کہ اس رات حضرت جبریل سمیت اللہ دے فرشتے زمین تے آندے نے۔ اس رات اللہ وحدہ لا شریک دیاں رحمتاں دا خاص نزول ہوندا ہے کہ جس رات اللہ نے قرآن نازل فرمایا ہے، کہ جس رات اللہ لوگاں دے متعلق خیر دے فیصلے فرماندے ہیں، اے فیصلیاں والی رات ہے جنوں لیلۃ القدر دی رات قرآن دے اندر کیا جاندا ہے۔ تے میرے مسلمان بھائیوں، واجب الاحترام بزرگوں، اسلامی روحانی ماؤں اور بہنوں اور پیارے بچوں، لیلۃ القدر دی رات واسطے اینو تلاش کرن واسطے تسی ایویں سمجھو اسی ایک سمندر دے اندر غوطہ زنا، سمندر دے اندر غوطہ زنا، اسی اس سمندر دیاں تہواں دے نیچوں ایک چھوٹا جہا خوبصورت قیمتی لال ہیرا او اسی لبنا ہے، یعنی لیلۃ القدر۔ اے دے واسطے بڑی محنت دی ضرورت ہوندی ہے، جس طرح کہ کسے بندے نے کوئی ہیرا کڈنا ہوئے نا تے پتہ چل جائے جدید ٹیکنالوجی دے ذریعے کہ اس پہاڑ دے نیچے ایک چھوٹا جہا ہیرا ہے، ہیرا پورا پہاڑ کھود کے بھی کڈنا پوے تے او بندہ کوشش کردا ہے۔ اس واسطے لیلۃ القدر دی تلاش واسطے راتاں جاگنیاں پین، عبادت کرنی پوے۔ میرے بھائیو کوئی مہنگی نہیں جے، کوئی مہنگی نہیں جے، راتاں نو جاگنا ہے کوئی مشکل نہیں جے۔
جڑی لیلۃ القدر دی فضیلت ہے 84 سال تے 4 مہینے دا وقت بندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ لیلۃ القدر پا لیندا ہے، او دی عبادت پا لیندا ہے، او دی خیر پا لیندا ہے، او اللہ دیاں رحمتاں دے خزانے سمیٹ لیندا ہے۔ یہ دا مطلب ہے 1000 مہینے دیاں راتاں دی عبادت نالوں افضل رات انہیں پا لئیے۔ اور اگر سالاں دی ترتیب لگائی جائے تے 84 سال تے 4 مہینے بندے نے، یعنی ایویں کہ جویں بندے نے 84 سال لگاتار عبادت کیتی، اینا مقام بندہ پا لیندا ہے۔ اللہ تعالیٰ ساڈا بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر شرف قبولیت دے نال نواز دے۔ سارے کہہ دیو آمین۔ آؤ اس مختصر وقت دے اندر میں آپ احباب دے سامنے جو گفتگو کرنی چاہنا وہ ہے کہ رمضان نزول قرآن دا مہینہ ہے، اور یہ جڑا قرآن ہے نا، یہ لفظ قرآن مشہور ہو گیا ہے۔ ویسے دے اور بہت سارے نام نے، اس اللہ دے کلام دا نام القرآن بھی ہے، الفرقان بھی ہے، الکتاب بھی ہے، الشفاء بھی ہے، الحق بھی ہے، الحکیم بھی ہے، مبین بھی ہے، اور بے شمار اس کتاب دے نام نے، الذکر بھی ہے۔ اور لفظ قرآن دا معنی ہوندا ہے ایسی کتاب جنوں بار بار پڑھیا جائے، جنوں بار بار پڑھیا جائے۔ اور قرآن حکیم ایک کی ہے، یہ اللہ دا کلام ہے، یعنی ایک قرآن پاک وچ جننے بھی الفاظ نے، جننے بھی حروف نے، جنیاں بھی باتاں نے، انہاں نوں خدا بندے باری تعالیٰ نے اپنے مبارک منہ وچوں بولے آئے، بات کیتی ہے۔ یعنی جڑا بندہ قرآن پڑھدا ہے اور رب نال گلاں کردا ہے، اللہ نال باتاں کردا ہے۔ کلام اللہ ہون دی دلیل قرآن پاک دی اندر بے شمار جگہ تے موجود ہے، اور نبی پاک علیہ السلام دی حدیث بھی ہے۔ فرمایا کہ زمین بنان تو 2000 سال پہلے اور آسمان بنان تو 2000 سال پہلے زمین اور آسمان رب نے کٹھے بنائے نے، تے بولو کنے دنوں سے بنائے نے؟ کیوں جی 6 دنوں چ؟ کنے دنوں چ؟ 6 دنوں چ۔ اللہ نے زمین اور آسمان کنے دنوں چ بنائے نے؟ 6 دنوں میں۔ اللہ کل کہہ کے کم کروا سکتے سن، لیکن یہ طریقہ کار ہے، ایک نظام ہے اللہ تعالیٰ دی ذات دا۔ دن اور مہینہ دی ترتیب بھی ادوں ہی اللہ نے لگائی۔ فرمایا اے زمین بنان تو آسمان بنان تو 2000 سال پہلے اللہ نے ایک مجلس بلائیے، ایک محفل سجائیے، ایک میٹنگ بلائیے۔ اس مجلس، اس محفل، اس میٹنگ دی اندر جڑے سامعین نے وہ سارے اللہ دے فرشتے نے، تے خطاب کرن والی ذات خود اللہ رب العالمین دی ذات۔ تے وہ کیسی محفل و مجلس ہوئے گی؟ تے خطاب کی ہویا ہے؟ اس محفل دے اندر اللہ نے اپنے فرشتیاں نو قرآن پڑھ کے سنایا ہے۔ سارے کہو سبحان اللہ۔ میں نو بھئی سپیشل حکم ہویا ہے کہ پنجابی وچ تقریر کرنی ہے تے تانوں سبحان اللہ کہنی پینی۔ ذرا سارے کہو سبحان اللہ۔ سبحان اللہ دی بڑی فضیلت، بڑی فضیلت ہے۔ 1 گھنٹہ وقت چاہیے سبحان اللہ دی فضیلت بیان کرنے واسطے، تسی بغیر سنے ہوئے کہہ دیو سبحان اللہ۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اللہ نے اس میٹنگ و مجلس کے اندر انہاں لوگاں یعنی فرشتیاں دے سامنے قرآن پاک دی تلاوت فرمائی ہے۔ جدوں فرشتیاں نے یہ تلاوت سنی ہے نا، فرشتے پکار اٹھے، یا خدا بندے باری تعالیٰ، اے جڑا کلام ہے جڑا تساں پڑھیا ہے، اے سانو عطا کر دیو، سانو سن کے بڑا سکون محسوس ہویا ہے، اسی انہوں پڑھ دے رہیے، سن دے رہیے، تے راحت اور سکون حاصل کر دے رہیے۔ تے اللہ تعالیٰ نے کی فرمایا؟ غور کریا جی۔ اللہ تعالیٰ نے فرمایا میرے فرشتیوں، میں ایک مخلوق پیدا کراں گا جنہوں انسان کیا جائے گا، انہاں چو کچھ میرے منتخب کردہ برگزیدہ لوگ ہون گے، انہاں نو پیغمبر کیا جائے گا، رسول آکھیا جائے گا، میرا پیغام پہنچان والے ہون گے، اور انہاں دے وچوں ایک میرا آخری پیارا نبی ہوئے گا، اور ایک او دی پیاری امت ہوئے گی۔ ایک قرآن میں رب نے اس امت واسطے رکھے ہے۔ اسی لوگ کڈے خوش نصیب ہاں میرے مسلمان بھائیو۔ قرآن حکیم کتاب ہدایت ہے۔ ڈاکٹر دے کول بندہ جاندا ہے، حضرت ڈاکٹر صاحب مینوں فلاں بیماری ہے،
وہ ایک سیرپ یا میڈیسن کوئی ایک ڈبیا دے دیندا ہے اور ڈاکٹر صاحب کہندے نے یہ میڈیسن لے جاؤ، اور ڈاکٹر صاحب اس کا طریقہ کار اس کی ڈبیا میں ایک پرچی نکلے گی، اس پر لکھا ہوا ہے کیسے کیسے کتنے بجے کتنی مقدار میں لینی۔ اللہ وحدہ لا شریک نے انسان نو پیدا فرما کے کتاب ہدایت قرآن نازل کر دیتی کہ اے میرے بندے، جینا مرنا اس قرآن تو سیکھنا ہی، سلیقے طریقے اس قرآن تو سیکھنے نہیں، زندگی دے رنگ ٹنگ اس قرآن تو سیکھنے نہیں، اپنی سیاست و سیادت اس قرآن تو سیکھنی ہوں، اپنی معیشت و تجارت اس قرآن تو سیکھنی ہوں، زندگی دا ایک ایک مرحلہ اس قرآن دے مطابق تو گزارنا ہے۔ قرآن تیری رہنمائی واسطے نازل کیتا گیا ہے، تے جس بندے دی رہنمائی واسطے باقاعدہ ایک کتاب بھیجی جائے اور اس بندے نو اس کتاب دے بارے تعارف ہی نہ ہوئے تے کڈا بد نصیب وہ بندہ ہے کہ جنوں پتہ ہی نہیں قرآن کی چیز ہے، جنوں پتہ ہی نہیں قرآن وچ میرے واسطے سبق کی۔ بہرحال میرے بھائیو، قرآن حکیم اللہ وحدہ لا شریک دی طرفوں بہترین گائیڈ لائن ہے، اور رمضان اور قرآن دا آپس اندر بڑا مضبوط اور گہرا تعلق ہے۔ جدوں رمضان دا مہینہ آندا نا، حضرت جبریل امین روزانہ دی بنیاد تے تشریف لے آندے، جبریل نبی پاک نو قرآن سنا دے، نبی پاک جبریل نو قرآن سنا دے اس ماہ مبارک دی اندر۔ اور اللہ وحدہ لا شریک نے قرآن حکیم اندر فرمایا کہ اے رمضان نزول قرآن دا مہینہ ہے۔ ویسے حضرت شیخ البانی رحمہ اللہ نے سلسلہ الصحیحہ دی اندر ایک روایت نقل کی تھی کہ جنیاں بھی آسمانی کتب دا نزول ہویا ہے، تمام دیاں تمام کتاباں رمضان دے مہینے وچ نازل ہوئیاں نے اس تو پہلے۔ اور جدوں اللہ نے رمضان وچ روزیاں دی فرضیت، روزیاں نو فرض قرار دے دیتا، ادوں بھی ماشاءاللہ اس ماہ مبارک وچ قرآن نازل ہویا ہے۔ قرآن ایک بار ہی اللہ نے نازل کر دیتا ہے، اور دوسری بات یہ ہے کہ قرآن اللہ نے نبی پاک علیہ السلام دی نبوت والی 23 سالہ زندگی وچ نازل کیتا ہے۔ ایدہ کی مطلب ہے، ایدہ مطلب ہے اللہ دے کول ایک مقام ہے جنہوں قرآن وچ لوح محفوظ دے نام تے ذکر کیتا گیا ہے۔ اللہ نے اپنا سارا کلام قرآن حکیم اوتھے محفوظ رکھیا، اور رمضان دا مہینہ سی، لیلۃ القدر دی رات سی، اللہ نے سارا قرآن ہی ایک اپنے فرشتے دے ذریعے، فرشتیاں دے سردار حضرت جبریل دے ذریعے آسمان دنیا تے ایک جگہ دا نام ہے بیت العزت، اس جگہ تے سارا قرآن لے آ کے محفوظ کر دیتا۔ پھر جویں جویں ضرورت محسوس ہوندی رہی، نبی پاک کول جبریل قرآن لے کے تھوڑا تھوڑا حصہ قرآن دا آندے رہے، اور جڑی قرآن دی وحی دا آغاز ہویا نا 21 رمضان دا دن سی تے 610 عیسوی سی تے مئی دا مہینہ سی، نبی پاک غار حرا وچ کھڑے سن تے پہلی واری جبریل نبی پاک دے کول آئے سن۔ پتہ ہے نا پہلی وحی سنی ہے نا، نبی پاک غار حرا دے اندر کھڑے سن، اپنے رب دی بندگی کر رہے سن، اور جبریل آئے، پہلی ملاقات کہ اے محمد پڑھ۔ آپ نے فرمایا میں تے پڑھیا ہویا نہیں، مینوں تے نہیں پڑھنا آندا۔ جبریل نے تھوڑا جہا آپ نو دبایا، اللہ نے سینہ کھول دیتا تے سورۃ العلق اقرأ بسم ربک الذی خلق 5 ایتاں پہلی وحی وچ 21 رمضان نو نازل ہوئیاں، تے قرآن پاک دی ماشاءاللہ اس نزول دا آغاز ہو گیا۔ میرے مسلمان بھائیو، اس بات دی دلیل قرآن حکیم دے اندر ہے کہ اللہ وحدہ لا شریک نے قرآن رمضان دے مہینے وچ نازل کیتا ہے۔ ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے۔ اللہ فرما دے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن، سارے کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ، تھوڑا جا اچھی بات نہ کہو سبحان اللہ۔ شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان
اللہ رب ذوالجلال نے فرمایا لوگو رمضان او مہینہ ہے جدے اندر اساں قرآن نو نازل کیتا ہے اور قرآن لوگاں واسطے ہدایت دا ذریعہ ہے کتاب ہدایت بن کے آئی ہے حق اور باطل دے درمیان فرق کرنے والے واضح دلائل ہے کہ قرآن حکیم کتاب آئی ہے آؤ مسلمانوں بڑیاں پیاریاں باتاں جڑیاں کہ کتاب و سنت دی روشنی دے اندر میں تاڑے نال کرنیاں چاہنا وا اے قرآن اللہ دا ذکر ہے اللہ فرما دے نے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ رب ذوالجلال نے فرمایا اس ذکر نو اساں نازل کیتے اور اے دی حفاظت بھی اسی کرنے والے ہاں۔ قرآن دی حفاظت کرنے والی ذات کون ہے؟ اللہ رب العالمین دی ذات ہے۔ دیکھو دنیا دے اندر بڑے بڑے لوگاں نے قرآن حکیم نال حسد کیتا دشمنی کیتی اج بھی دنیا کفر قرآن نال دشمنی کر دی ہے۔ دیکھو نا آئے دن خبراں جی قرآن پاک دی بے حرمتی کر دیتی ہے قرآن پاک نو جلا دیتا ہے تسی پوری دنیا دے اندر ایک خبر سن دیو قرآن عیسائیاں نے جلا دیتا ہے یہودیاں نے جلا دیتا ہے ایمانداری نال دسیا جے کدے اے بھی خبر سنیے کہ مسلمانہ نے تورات جلا دیتی ہے انجیل جلا دیتی ہے یا مسلمانہ نے حضرت موسیٰ علیہ السلام دی گستاخی کیتی ہے عیسیٰ علیہ السلام دی گستاخی کیتی اس ساڈے نبی دیاں گستاخیاں کرن قرآن نو جلاون قرآن تے مقدمے دائر کرن تے او پھر بھی امن پسند تے اسی سارے پیغمبراں تے ایمان لے آ کے تے ساریاں کتاباں تے ایمان لے آ کے تے مسلمان پھر بھی دہشت گرد اے ویکھو کی اصطلاح ہے دنیا دے اندر حالانکہ کافراں نے شروع دن تو قرآن نال دشمنی کیتی ہے ایک بندہ سی نا نبی پاک علیہ السلام دا صحابی بنیا تھوڑے دن کلمہ پڑھیا تے مسلمان رہا تے او دی رائٹنگ بڑی اچھی سی لکھدا بڑا سونا سی کاتب سی آپ نے انہوں اپنی جڑی وحی نازل ہوندی سی نا او دا رائٹر یعنی کاتب بنا لیا کہ جو آیت نازل ہوئے گی میں تینوں دساں گا تو لکھ دے نہیں کرنی او بندہ لکھدا رہا انہوں عیسائیاں والوں آفر ہوئی کہ تم اے الفاظ کہہ دے تینوں اینا مال دیاں گے انہیں کیا لوگوں ایک قرآن دیاں ایتاں نوز باللہ محمد اپنے کولوں بنا دے یہ ایتاں اپنے کولوں بنا دے کوئی وہی نہیں آدھی تے ایسا ادا انجام ہویا کہ مرتد ہو گیا تے جدوں مریا تے انہوں لے جا کے وچ گڑا کھود کے یعنی قبر کھود کے انہوں جلے دفنایا تے یہ سارے لوگ واپس آ گئے تے اللہ دی زمین قبر دے وچوں غصے دے نال نہیں جویں بندہ کوئی چیز سٹدا جھنجھوڑ کے اس بندے نو دور پھینک دیتا او پھر گئے پھر ہور گہری قبر کھٹ کے انہوں نپیا زمین نے پھر باہر کر دیتا بار ایک کام ہویا حتیٰ کہ بے بس ہو کے آ گئے تے پوچھ دے نے بھی اس بندے دا جرم کیے دسیا گیا اس بندے نے قرآن دی گستاخی کیتی ہے تے انہوں اللہ دی مٹی بھی قبول نہیں پی کر دی گستاخ نو اللہ دی زمین بھی قبول نہیں پی کر دی انہیں قرآن دی اور جس بندے نے قرآن چلایا ہے گستاخی کیتی ہے او دا تاریخ دے اندر عبرتناک اندہ انجام ہویا ہے اور یقین جانو ایک قرآن دی حفاظت اللہ نے اٹھائی ہے دہلی دے اندر جدو برے صغیر اوپر نا انگریز دی حکومت سی تے دہلی دے اندر ایک انگریز افسر داخل ہویا ہے جامعہ مسجد دے اندر ہدف ملیا سی کہ پورے برے صغیر وچوں قرآن دا خاتمہ کرنا اج بھی بڑی این جی اوز بڑے ادارے ارباں ڈالر خرچ ہو رہا ہے کہ مسلمانہ دے ایمان کمزور کرو انہاں دے قرآن نال دشمنی کرو لیکن اے حسد دی بنیاد تے کر رہے نے جویں وہ قرآن نو مٹان دی کوشش کردے نے قرآن اوویں دنیا دے اندر الحمد کل دی خبر پڑھی ہے نا 2 ارب تو زائد مسلمانہ دی تعداد ہو گئی اور یورپ پریشان ہے دن بدن لوگ قرآن پڑھ کے اللہ دے فضل و کرم نال مسلمان ہو رہے ہیں قرآن دی سچائی اور صداقت ویکھ کے لوگ مسلمان ہوئی جا رہے ہیں کافر اس گل تو پریشان نے ساڈا بنے گا کی قرآن پوری دنیا تے پھیل رہا ہے جدوں وہ انگریز افسر مسجد وچ داخل ہویا نا تے ہدف یہ سی بھی قرآن اٹھانے نے اساں تے باہر لے جا کے نعوذ باللہ اگ لا کے جلا دینے
اللہ دی مقدس کتاب نو، کیونکہ اسلام نال دشمنی سی۔ ایک چھوٹا جہا بچہ جنوں اکھاں تو نظر بھی کوئی نہیں آندا، نبینا ہے تے مسجد دیاں صفاں تے دائیں بائیں چل پھر رہا ہے تے بڑی خوبصورت آواز نال تلاوت کر رہا ہے۔ اس افسر نے بادو تو پکڑیا، اور بچے کی کر رہے ہیں؟ انہیں کہا میں قرآن دی تلاوت کر رہے ہیں۔ کی کر رہے ہیں؟ قرآن دی تلاوت کر رہے ہیں۔ قرآن دی تلاوت تینوں زبانی یاد ہے؟ میں کہا مینوں قرآن سارا ہی زبانی یاد، سارا قرآن مینوں زبانی یاد ہے۔ یہ بندہ واپس چلا گیا، جا کے اپنے سینئر افیسر نو جا کے کہندا ہے جناب قرآن کٹ کٹ کے تسی ورکے تے جلا دیو گے، صفحے تے جلا دیو گے، کاغذ تے جلا دیو گے، لوگاں دے سینے تسی نہیں جلا سکدے۔ اے قرآن تے لوگاں دے سینیاں تے نقش ہو چکے ہے، تسی کیویں دا خاتمہ کرو گے؟ اور تساں پڑھ رکھیا ہے تاریخ دے اندر روس دے اندر 90 سال قرآن رکھن تے پابندی رہی۔ کنے سال؟ 90 سال۔ مقصد کی سی کہ آن والیاں جنیاں بھی نویاں نسلاں نے، بچے نے، انہاں دے جوان، وہ قرآن دا تصور ہی ختم ہو جائے بھی قرآن بھی ساڈے کو کتاب ہے، ساڈے واسطے اللہ نے نازل کیتی ہے۔ جدوں 90 سال بعد یہ پابندی ختم ہوئی نا، ہر گھر وچوں قرآن پڑھن والا نکلیا، ہر گھر وچوں اللہ دا قرآن نکلے۔ لوگ حیران ہو گئے جدوں پوچھیا گیا ماں باپ نو تساں اپنی اولاداں نو قرآن کیویں پڑھایا؟ وہ کہن لگے کہ جدوں صبح دا ٹائم ہوندا سی نا، اسی محنتاں مزدوریاں کردے سی تے راتاں نو اسی اپنے گھراں دے اندر مورچے سرنگاں بنا رکھیاں سی، راتاں نو اسی اپنے بچیاں نو قرآن پڑھاندے سی۔ اور اج ہر گھر وچ قرآن پڑھن والا ہے۔ یار ویکھو ساڈے اوپر کوئی قرآن پڑھن تے رکھن تے پابندی تے نہیں، تے جے اسی قرآن نال پھر بھی ایسا سلوک کریے کہ نہ دا ترجمہ پتہ ہے، نہ معنی پتہ ہے، نہ مفہوم پتہ ہے، نہ دی تلاوت، نہ قرآن پاک، نہ کوئی محبت، نہ دے کولوں رہنمائی، تے پھر ساڈی بد نصیبی تو سوا ہور کچھ نہیں ہو سکدا۔ آؤ قرآن حکیم دی حفاظت دا ذمہ خود اللہ رب ذوالجلال نے اٹھایا ہے۔ ساری کائنات دے خالق کائنات نے فرمایا، خالق و مالک نے اعلان کیتا، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ اللہ فرما دے نے اس ذکر نو اساں نازل کیتا ہے، اے دی حفاظت وی اسی کرن والے ہیں۔ کتے اللہ فرما دے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اس قرآن نو اساں شفاعت رحمت بنا کے نازل فرمایا ہے۔ کتے اللہ فرما دے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ اے لوگو تاڑے سینیاں واسطے بہترین نصیحت شفا بنا کے اللہ نے قرآن نو نازل فرمایا ہے۔ کتے اللہ فرما دے نے کتاب انزلناہ الیکا مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب۔ فرمایا اس کتاب نو نازل کرن دا مقصد ہے تاکہ اے تے غور و فکر کیتی جائے، عقل والے اے دے کولو رہنمائی لیون۔ کتے اللہ فرما دے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ بابرکت او ذات جن نے قرآن نو نازل کیتا ہے، جن نے فرقان نو اپنے بندے تے نازل کیتا ہے تاکہ اے دے ذریعے ڈرایا جائے اور اے دے ذریعے لوگاں نو جنت دی خوشخبری دیتی جائے۔ اور میرے مسلمان بھائیو غور کرے آج اے قرآن اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے اور ساڈے واسطے یہ بہت بڑی خوش نصیبی ہے، اے ساڈی قسمت مقدر ہے۔ اللہ نے سانو قرآن جیسی عظیم کتاب عطا فرمائی ہے۔ مسلمانوں غور کرو، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی۔ کیا یہ رب دی رحمت نہیں؟ دنیا دے اندر کوئی بھی ایسی کتاب نہیں، جاؤ تلاش کر لو،
نہ کوئی آسمانی کتاب نہ کوئی زمینی کتاب جدا ایک حرف پڑھو تے 10 نیکیاں مل جان، ایک قرآن ہی ہے۔ فرمایا من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنۃ والحسنۃ بعشر امثالھا، جڑا ایک حرف پڑھدا ہے اللہ 10 نیکیاں عطا فرما دیندے نے، تے رمضان دے اندر ایک عمل دا اجر 70 گنا تو بڑھ کے اللہ عطا فرماندے نے۔ یہ ساری قسمت اور مقدر ہے، خوش ہوو فخر کرو اس بات تے، اللہ نے قرآن عطا فرمایا ہے ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی، لوگو اللہ دا قرآن برکت والا، لوگو اللہ دا قرآن برکت والا، جس تے نازل ہویا او بھی عظمت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، جیڑے مدنی نو ملیا او رحمت والا، لیلۃ القدر اترن لئی رات آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، ویکھو رحمت کیویں بے حساب آ گئی، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، اس دے حافظ تے قاری دی کیا شان ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے، جس دے سینے چ اللہ دا قرآن ہے، دن حشر داتے خلقت پریشان ہے، بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی، لوگو آدم نو معافی دی آیت ملی، لوگو آدم نو معافی دی آیت ملی، ہزاراں ایتاں دی سانو سعادت ملی، ہزاراں ایتاں دی سانو سعادت ملی، نور قبراں دا بن کے، نور قبراں دا بن کے مہتاب آ گئی، ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی۔ اللہ دی مقدس کتاب ہے اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے فرامین تو اور مسلمانوں آؤ، اے اس اللہ نے رحمت کیتی ہے جس اللہ دے بارے کسی نے کیا اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے اور رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے۔ سارے کہو سبحان اللہ۔ ذرا کمر کس لو نا، تسی بھی جذبے جوان ہونے چاہیے نے، سستی نہیں پینی چاہیے، آخری اشرا خوب محنت کرنی ہے، خوب محنت کرنی ہے۔ تسی ہونی ہولے ہولے بول دیو، ذرا تھوڑا جہا اچھی بات نہ کہو سبحان اللہ تاکہ تہاڈے جذبے دا پتہ چلے۔ اے بچیاں دا جذبہ ماشاءاللہ وڈیاں نالوں زیادہ ہے، سارے کہو سبحان اللہ ماشاءاللہ۔ اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے اور رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے نالے عیب بھی کجدا ہے۔ اے گل تے بالکل ٹھیک ہے، اے گل تے بالکل ٹھیک ہے، او دا کوئی نہ ہور شریک ہے، او دا کوئی نہ ہور شریک ہے۔ اللہ میرا سونا ہے جنوں سجدہ سجدہ ہے اور رزق بھی دیندا ہے نالے عیب بھی کجدا ہے۔ تے خالق کائنات دے نبی نے فرمایا اس قرآن دے بارے او دنیا جہان اندر بسن والے ہو، اللہ دے نبی کریم فرماندے نے خیرکم من تعلم القرآن
وعلمہ، فرمایا تاڑے وچوں بہترین بندہ ہووے جنہیں قرآن نو سکھیا تے قرآن نو سکھایا ہے۔ کتے اللہ دے نبی نے ایویں فرمایا ان افضلکم من تعلم القرآن وعلمہ، فرمایا لوگوں تاڑے وچوں بہترین افضل بندہ ہووے جن نے قرآن دا علم حاصل کیتا ہے، جن نے قرآن نو سکھیا تے قرآن نو سکھایا ہے۔ تیسرا فرمان اللہ دے نبی دا ایویں فرمایا اقرأ القرآن یشفعانی للعبد یوم القیامہ، اللہ دے نبی فرما دے نے او دنیا والیو قرآن پڑھیا کرو۔ قرآن جڑا بندہ قرآن پڑھدا ہے اس دنیا تے رہ کے کل قیامت والا دن ہوئے گا قرآن اللہ دے دربار وچ او دا سفارشی بن کے آ جائے گا۔ تے کتے نبی پاک نے ایویں فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ، اللہ دے نبی فرما دے نے لوگوں کل قیامت والا دن ہوئے گا ساڑھے لوگاں دے بارے فرمایا جڑا روزہ رکھ دے تے قرآن پڑھ دے جدوں اللہ دے دربار اندر پیش ہوئے گا او مسلمانوں قیامت دی تیاری کر لو، او 50,000 سال دا دن ہے جس دن آسمان ٹوٹ جان گے، جس دن زمین پھٹ جائے گی، جس دن پہاڑ ریزہ ریزہ ہو جان گے، اور جس دن سمندران سے اگ لگ جائے گی، جس دن عملہ نے کم آنے او تے اور کوئی دوسری طاقت کم نہیں آئے گی۔ اور مسلمانوں اللہ دے نبی فرما دینے بندہ اللہ دے دربار اندر جائے گا، ادھروں روزہ آ کے سفارش کرے گا، اللہ سونیا اے بندہ صبح تو لے کے شام تک کھانے پینے تو رکیا رہا، اللہ سونیا اے بندہ شہوات تے برائیاں تے گناہاں تو رکیا رہا، ادھروں قرآن آ کے سفارش کرے گا، آکھے گا اللہ سونیا اے بندہ راتاں نو مینوں سندا رہا، اے بندہ راتاں نو میرے قیام کردا رہا، اے بندہ دن دے ٹائم تلاوت کردا رہا، اللہ جی اس بندے نو معاف کر دیو۔ اللہ فرمان گے اے قرآن اے رمضان تاڑی سفارش قبول کر لی گئی ہے، جا میرے بندے میں جنت دا دروازہ کھول دیتا ہے، میری سونی جنت وچ داخل ہو جا۔ ایک قرآن ایسی کتاب ہے، ایک فرمان اللہ دے نبی دا ایمیں فرمایا من سرہ ان یحب اللہ ورسولہ فلیقرأ فی المصحف، فرمایا جیڑا بندہ چاہندا ہے مینوں اللہ دے پیار دے خزانے مل جان، مینوں اللہ دی قربت مل جائے، مینوں اللہ دی محبت مل جائے، تے جیڑا بندہ چاہندا ہے میں نبی دا پیارا بن جاں، میں نبی دا دوست بن جاں تے اللہ دا دوست بن جاں، او قرآن تو اتوں ویکھ کے نسخے دے اوپر مصحف دے اتوں ویکھ ویکھ کے تلاوتاں کرے۔ مسلمانوں قرآن ایسی کتاب ہے، فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، فرمایا ایک قرآن نو پڑھن دی وجہ تو عمل کرن دی وجہ تو رہنمائی حاصل کرن دی وجہ تو اللہ قوماں نو عزتاں عطا فرما دے، اللہ قوماں نو بلندیاں عطا فرما دے، مقام و مرتبہ تے شان و شوکت عطا کر دین، لوگاں نو اللہ اے دی وجہ تو عزت و تکریم عطا کر دین دین۔ جنہ قرآن نو چھڑ دیتا، جنہ قرآن نو پسے پشت ڈال دیتا، جنہ قرآن نو پوچھے ہی نہیں، قرآن کو رہنمائی نہیں لئی، اللہ دے نبی فرما دے نے اور دنیا کائنات اندر بسن والے ہو اللہ انہاں نو ذلیل کر دین دے نے۔ اج ویکھ لو پوری دنیا دیوں پر اس قرآن دوں پڑھ کے اس قرآن دی تعلیم نو حاصل کر کے ساڈے جناب بزرگاں نے لکھاں قربانیاں دے کے اس وطن عزیز نو حاصل کیتا ہے، لیکن اج اساں قرآن دے مطابق نہ ملکاں دے فیصلے کیتے، اج اساں قرآن دے مطابق نہ اپنی قوم دا فیصلہ کیتا، نہ ساڈی معیشت و تجارت قرآن دے مطابق، ساڈی تجارت سود تے مبنی، مظلوم مسلمان فلسطین دے اندر پٹ دے پے نے، قرآن کہندا ہے انہاں دی مدد کرو، سانو پرواہ ہی کوئی نہیں۔ مسلمانوں جے قرآن نو دخل اندازی کرن دا حکم ہوے اجازت ہوے تیرے پارلیمنٹ تے اسمبلی ہال دے اندر، پھر ویکھ دنیا دے اندر عزتاں کیویں ملدیاں۔ جے قرآن نو اجازت ہوے تیری کورٹ کچہری دے اندر کہ قرآن دے مطابق فیصلہ ہو
ہووے پھر ویکھ ملک دے اندر کیویں انصاف قائم ہوندا ہے۔ او مسلمانوں کل ہی پارلیمنٹ دے اندر جناب فیضی صاحب بہت بڑا قاضی انج کر کے قرآن پڑھ کے لہرا رہا ہے، کہندا ہے اے قرآن انصاف کرے گا۔ میں کہنا جناب قرآن نو صرف پکڑن دی حد تک نہیں، اینو عدالت دے اندر لے کے بیٹھ جا، جڑا بندہ اے قرآن کھول کے او دے مطابق فیصلے کیتی جا، ویکھ دنیا دے اندر امن کیویں قائم ہوندا ہے، ویکھ انصاف کیویں قائم ہوندا ہے۔ مسلمانوں اللہ رب ذوالجلال دے قرآن دے مطابق جے ملک چلاواں گے، قرآن دے مطابق جے سیاست کران گے، قرآن دے مطابق جے تجارت ہوئے گی، قرآن دے مطابق جے فیصلے ہون گے، قرآن دے مطابق تربیت ہوئے گی، قرآن دے مطابق اسی گھراں دی اصلاح کران گے، قرآن دے مطابق سارے کام ہون گے، پھر کشکول لے کے جناب جا کے عالمی بینکاں دے کولوں سود نہیں جے منگنا پینا، پھر بلکہ پاکستان او ملک ہوئے گا جڑا دنیا نو دے گا، پاکستان او ملک ہوئے گا جڑا لوگاں دی مدد کرے گا۔ تے جے اساں قرآن نو پسے پشت ڈال دیتا پھر یاد رکھیا جے ہو میرے مسلمان بھائیو او نوجوانوں میرے بزرگوں واجب الاحترام ساتھیو، پھر سانو ذلیل ہونا پوے گا۔ اللہ جاندا ہے قرآن نو غالب کرو، کم از کم اپنے گھراں دے اندر، کم از کم جتھوں تک وس چلدا ہے۔ آؤ نا قرآن دے بارے میں کچھ اہم گزارشات کرنیاں چاہنا۔ جڑا بندہ قرآن دی تعلیم حاصل کردا ہے او ساریاں تو بہتر ہے، تے جڑا بندہ قرآن پڑھاندا ہے نبی پاک فرماندے نے کان لہو ثوابھا ما تلیت، جنہیں کسے نو ایک آیت بھی پڑھا دیتی ہے فرمایا قیامت تک جدوں تک یہ آیت پڑھیندی رہے گی اس بندے نو اجر و ثواب ملدا ہی رہے گا۔ اس واسطے میں ماما نو گزارش کرنا او میریو بہنوں میریو ماں اپنے بچیاں نو قرآن خود پڑھاؤ، او میں اپنے دوستاں اور بزرگاں نو گزارش کرنا ہے اپنی اولاداں نو قرآن خود پڑھاؤ تاکہ تاڑے واسطے صدقہ جاریہ بن جن۔ آؤ نا قرآن حکیم کتنی عظیم کتاب ہے، اور جڑا بندہ قرآن پاک نو یاد کر لیندا ہے او دی کی فضیلت ہے۔ فرمایا صحیح مسلم دی روایت ہے کل قیامت والا دن ہوئے گا، بندہ اللہ دے دربار وچ کھڑا ہوئے گا، حافظ قرآن بھی ہوئے گا، ایدا باپ بھی ہوئے گا، ایدی امی بھی ہوئے گی، ایدا خاندان بھی ہوئے گا۔ قرآن آ جائے گا، قرآن آکھے گا اللہ سونیا انہاں ساریاں نو معاف کر دے۔ اللہ فرمان گے جا قرآن میں معاف کر دیتا۔ قرآن آکھے گا اللہ سونیا انہاں نو خوبصورت جبے پہنائے جان۔ اللہ فرمان گے میرے فرشتیوں خوبصورت جبے پہنا دیو۔ قرآن آکھے گا اللہ سونے انہاں واسطے معافی دا پانی لے کے آؤ تھوڑا ہے۔ قرآن آکھے گا اللہ سونے انہاں لوگاں واسطے معافی دا اعلان کر دیتا جائے۔ اللہ فرمان گے او میرے فرشتیوں میں انہاں نو معاف کر دیتے، تسی انہاں نو میری جنت وچ داخل کر دیو۔ بسم اللہ۔ تے سفارش اونوں ملنی ہے جنہیں قرآن پڑھیا ہوئے گا، جنہیں قرآن نال محبت کیتی ہوئے گی، اور جڑا بندہ گانے تے موسیقی تے میوزک سندا رہیا اور دنیا دیاں دلدلاں دے اندر پھنسیا رہیا او دے واسطے قرآن نے سفارش کوئی نہیں کرنی۔ او مسلمانوں انہاں گانیاں اور انہاں موسیقیاں دے وچ کوئی لذت نہیں، اے شیطان دی روح دی غذا ہے، تے مومن دی روح دی غذا اللہ نے قرآن بنا چھڑیا ہے۔ قرآن سن کے دل نو سکون ملدا ہے، اور اس واسطے دعوت فکر ہے چھڈو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان، چھڈو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان، قرآن جنت دے ول بلاندا اس دی جو من دا جنت پاندا، اس دی جو من دا جنت پاندا، دوزخ دی اگ کولوں بچ کے، دوزخ دی اگ کولوں بچ کے جنت جا کے عیش
اڑاندا اس جئی ہور کتاب نہ کوئی اس جئی ہور کتاب نہ کوئی اچائے اس دا شان چھڈو موسیقی سنو قرآن بن جو پکے مسلمان پکے مسلمان قرآن سن کے بننا ہے تے جیڑا بندہ نہ قرآن سندا ہے نہ پڑھدا ہے نہ رہنمائی لیندا ہے قرآن کولوں ایمان والیو دے اندر بڑیاں کمزوریاں نے قرآن پڑھدے رہو نال نال اسلام دی رہے تربیت ہوندی رہے تاکہ ساڈی سمت ساڈا قبلہ سیدھا رہے اور ساڈے اخلاقیات سمرے رہن اور قرآن حکیم بہت بڑی کتاب ہے بات لمبی ہو جائے گی آؤ میں چند سورتاں دا تانوں دساں تسی سن کے حیران ہو جاؤ صرف سورتاں دی اینی فضیلت ہے حضرت جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے اللہ دے نبی کریم علیہ السلام دے کول حضرت جبریل امین بھی بیٹھے ہوئے نے مسلمانوں غور کرے آجے کنا شاندار سما ہوئے گا اللہ دے نبی بھی موجود نے تے اللہ دے نبی کریم علیہ السلام دے یار بھی موجود نے تے فرشتیاں دے سردار بھی موجود نے تے حضرت عبداللہ بن عباس کہندے نے صحیح مسلم دی حدیث ہے ایک زوردار دھماکے دی کھٹکے دی آواز آئی ہے اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو جبریل نے پوچھیا اے اللہ دے نبی جی جان دے ہو اے آواز کس شے دیے اللہ دے نبی فرما دے نے اللہ ہی بہتر جان دے اے جبریل آواز کس چیز دیے حضرت جبریل امین کہنے لگے سونے محبوب جی اج آسمانہ دا ایک ایسا دروازہ کھلیا ہے جڑا اج تو پہلے کدے بھی نہیں کھلیا ایک ایسا فرشتہ آیا ہے جڑا اج تو پہلے زمین تے کدے بھی نہیں آیا اے فرشتے نے آ کے سلام پیش کیتا اور فرشتہ کہندا کیے اے اللہ دے نبی جی میں اللہ دے کولوں آیا اللہ دے کولوں تاڑے واسطے دو تحفے تاڑی امت واسطے دو نور لے کے آیا پہلا نور اے وے فرمایا فاتحۃ الکتاب ایک سورۃ الفاتحہ وخواتیم سورۃ البقرہ تے سورۃ البقرہ دیاں آخری دو آیتاں نے جڑا بندہ انہاں نو پڑھے گا ہر شے تو کافی ہو جان گیاں اے خود دوویں نور پڑھ کے فرمایا جڑا بندہ سونے محبوب جی اللہ دے کولوں جو بھی منگے گا اللہ ہر نیک ضرورت دی پوری کر دین گے اللہ انہوں عطا فرما دین گے تے جے سورۃ البقرہ دا پوچھو نبی پاک نے فرمایا جس جگہ تے سورۃ البقرہ پڑھی جائے گی اوتھے باطل دا زور نہیں چلے گا شیطانہ ابلیساں دا زور نہیں چلے گا اج کر کر لڑائیاں نے اونے فلاں نے فلاں نو او کر دیتا آ کر دیتا تعویذ پا دیتے کچھ کر دیتا دم چاڑا کر دیتا جادو کر دیتا ٹوئاں کر دیتا فرمایا لوگوں جتے سورۃ البقرہ پڑھی جائے گی اوتھے اے سارے باطل دے زور نہیں چلن گے تے نبی پاک علیہ السلام فرما دے جدو کل قیامت والا دن ہوئے گا لوگ قبراں دے وچوں اٹھن گے کچھ لوگاں دی اوپر انج کر کے سائباں دی طرح یا پرندیاں دی جھرمٹ دی طرح سایہ ہوئے گا اے لوگ اوپر دیکھن گے کہن گے اے سایہ کرن والی چیز تو کون ہے اج تو ساڈے اوپر مشکل وقت دی اندر سایہ کر چھڈیا ہے آواز آئے گی اسی قرآن دیاں دو سورتاں واں سورۃ البقرہ تے آل عمران تو دنیا تے سانو پڑھدا رہیا اج ساں تیرے تے سایہ کر چھڈیا ہے تو دنیا تے ساڈیاں تلاوتاں کردا رہیا اج اساں تیرے تے سایہ کر چھڈیا ہے تے نبی پاک نے فرمایا لوگو جڑا بندہ سورۃ الکہف دیاں پہلیاں 10 آیتاں حفظ کر لیندا ہے زبانی یاد کر لیندا ہے فرمایا اللہ اس بندے نو دجال دے فتنے تو محفوظ کر لین گے تے نبی پاک نے بڑی پناہ منگی اللہ دی پناہ درائے اللہ سونیا دجال دے فتنے تو محفوظ فرما لیں مسلمانوں نبی پاک نے فرمایا جیڑا بندہ جمعے والے دن سورہ کہف دی تلاوت کردا ہے اگلے جمعے تک او دے واسطے روشنی روشنی ہدایت ہدایت نور ہی نور کر دیتا جاندا ہے قرآن دیاں سورتاں دی کیا بات ہے ایک دن اللہ دے نبی کریم نے حضرت عمر نو ایک سفر دے اندر کیا اے عمر جنیاں چیزاں بھی
اس اللہ دی زمین تے نے جنہ چیزاں تے سورج طلوع ہوندا ہے انہاں ساریاں چیزاں تو پیاری مینوں قرآن دی ایک سورت لگ دی ہے۔ پھر آپ نے سورہ الفتح دی تلاوت فرمائی، اِنَّا فتحنا لک فتحا مبینا۔ پھر آپ نے سورہ الفتح دی تلاوت فرمائی تے قرآن دیاں سورتاں چھوٹیاں چھوٹیاں فرمایا جڑا بندہ قل ہو اللہ سورت ایک واری پڑھ لیندا ہے وہ ایویں ہی ہے جویں انہیں قرآن دے 10 پارے تلاوت کر لے۔ سلسل قرآن کیا جاندا ہے سورۃ الاخلاص نو؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا مسلمانوں غور کرے آجے ایک بندہ قل ہو اللہ پہ پڑھدا ہے بڑی لذت دے نال بڑے مزے دے نال اللہ دی توحید دا اقرار پہ کردا ہے پڑھدا ہے قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ دے نبی دے کنا وچ آواز پے گئی، میرے سونے نبی فرماندے نے واجبات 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 واجب ہو گئی واجب ہو گئی۔ لوگاں نے پوچھیا سونےو کی واجب ہو گئی؟ فرمایا سورہ قل ہو اللہ پہ پڑھ دے اللہ نے اے دیتے جنت واجب کر دیتی ہے۔ قرآن دیاں سورتاں دی کیا بات ہے؟ فرمایا جڑا بندہ قرآن دیاں آخری 3 سورتاں اور مسلمانوں کچھ سکھ کے جاؤ قرآن دیاں آخری 3 سورتاں 3 واری صبح تے 3 واری شام پڑھ دے ہر شے تو کافی ہو جاندیاں نے، نہ وہ کسے فتنے دا شکار ہو سکدا ہے، نہ کسے شر دے اندر آ سکدا ہے، نہ شیطان دا حملہ ہو دیتے ہو سکدا ہے، نہ اس دنیا دے اندر اور کوئی خطرناک حملہ ہو دیتے ہو سکدا ہے۔ فرمایا ایویں جڑا بندہ وضو کردا ہے جیڑی اللہ دی بندی با وضو ہو کے جڑا انسان با وضو ہو کے بستر تے جاندا ہے رات نو 3 واری سورۃ الاخلاص پڑھ کے اپنے ہتھاں تے پھونک لیندا ہے پورے جسم تے چہرے تو شروع کر کے جسم تے ہاتھ پھیردا ہے، ایویں سورۃ الفلق پڑھدا ہے ایویں سورۃ الناس پڑھدا ہے۔ فرمایا اے بندہ سو جاندا ہے اللہ دے فرشتے اے دے پہرے دار بن جاندے نے۔ یہ تے قرآن دیاں سورتاں نے نا، تے جے ایتاں دی گل کریے تے نبی پاک سونے محبوب علیہ الصلوۃ والسلام جناب ایک مریض دی عیادت واسطے گئے نے، آپ نے فرمایا بھی یہ دا علاج سونےو بڑا علاج کروایا ہے لیکن اینو آرام نہیں آیا، ہڈیاں دا ڈھانچہ بن گیا ہے۔ فرمایا دم ہی کیتے؟ نہیں سونےو دم نہیں کیتا۔ فرمایا تسی اس بندے نو ایک آیت پڑھ کے دم کرنا ہے اللہ شفاواں دے دیں گے۔ ربنا آتینا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔ تھوڑے دن دم کیتا اے بندہ نبی پاک دی خدمت وچ پیش ہویا، سونےو اس آیت دا دم کیتے اللہ نے شفاواں دے دتیاں نے۔ او مسلمانوں غور کریا جے توجہ فرمایا جے اس قرآن حکیم نو یاد کرنا ہے، اس قرآن حکیم نو پڑھنا ہے اور اس قرآن حکیم تو رہنمائی حاصل لینا ہے۔ اس قرآن حکیم نو اپنے واسطے بہترین ہدایت دا منبع سمجھنا ہے، پھر جا کے انسان نو انسانیت آئے گی۔ اے او سونے نبی کریم علیہ الصلوۃ والسلام کہ جڑے ساڈے اللہ دے نبی راتاں نو کھڑے ہوندے قرآن پڑھ دے۔ میری گفتگو دا آخری حصہ ہے لوگو قرآن اوویں پڑھو جویں قرآن پڑھن دا حق ہے۔ اس قرآن نو صرف ایک نسخہ مجلد نہ سمجھیا جے، اے جناب 30 پاریاں دا مجموعہ ہے، 114 سورتاں دا مجموعہ ہے۔ اے دے اندر 86 سورتاں مکی نے، 28 سورتاں مدنی نے، 6236 آیات نے، 540 دے اندر رکوع نے، 77439 کلمات نے، 3,40,740 دے اندر حروف نے، 7 دے اندر منازل نے۔ اے قرآن 23 سال دے اندر مکمل نازل ہویا ہے۔ اینو نازل کرن والی ذات خود اللہ رب العالمین دیے، لے کے آن والی ذات روح الامین حضرت جبریل دیے، جس ذات تے نازل کیتا گیا ہے او ذات رحمت للعالمین دیے، جس ذات دے بارے کسے نے اعلان کیتا رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا۔ سارے کہو سبحان اللہ، ذرا پھر کہو سبحان اللہ۔
رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونا او دے نال دا جس نبی دی محبت اندر تسی اللہ دے گھر وچ آئے بیٹھے ہو اس نبی دے یاراں نے کنا پیار کیتا رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا رب نے بنایا نہ کوئی سونا او دے نال دا صورت بھی سونی ہے صورت بھی سونی ہے سونے مجبین دی عرش بنی سیرگاہ فرش دے مکین دی عرش بنی سیرگاہ فرش دے مکین دی حسن و جمال نہ کوئی حسن و جمال نہ کوئی اس دی مثال دا رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا مسلمانوں غور کرو ایک رات اللہ دے نبی کھڑے ہوئے نے تے ایک کوئی آیت تلاوت کیتی جا رہے نے اپنے رب نال گلاں کیتی جا رہے نے تے منگ دے کی پے نے ان تعذبهم فإنهم عبادك وإن تغفر لهم فإنك أنت العزيز الحكيم اللہ جے تو عذاب دے میں تے اے تیرے ہی بندے نے جے تو معاف کر دے میں تے تیرے جہا شہنشاہی کوئی نہیں جدوں فجر دا وقت قریب ہویا حضرت جبریل امین آ گئے کہندے نے سونےو بس کر دیو اپنے آپ نو اینا نہ کھپاؤ اپنے آپ نو اینا نہ رلاؤ ویکھو نبی پاک دا قیام کنا طویل ہوندا ہے ساری رات ہی گزر گئی ہے اللہ دے نبی نے ہاتھ اٹھا دیتے آپ فرماندے نے رب امتی رب امتی اے جبریل میں تے اپنے رب دے کولوں اپنی امت دیاں خیراں پہ مانگنا اے میری امت دے خوبصورت چہرے جے جہنم دی اگ اندر چلے گئے میں محمد دا کی بنے گا کڈا غمخوار نبی ہے کنا رحیم و شفیق نبی ہے جبریل جا کے کہندے نے اللہ سونیا تیرا نبی تے امت دیاں خیراں پہ مانگدا ہے اللہ فرما دے نے جبریل جا کے میرے سونے نو کہہ دیو سونیو بس کر دیو کل قیامت والا دن ہوئے گا تسی اپنی امت دے بارے جویں آکھو گے اسی اوویں کر لواں گے تے ایک گل یاد رکھے آجے بے نماز نو نبی دی شفاعت نہیں ملنی بے نماز نو نبی دی سفارش نہیں ملنی مسلمانوں قرآن میں پڑھو صحابہ نے ایک ایک آیت پڑھی تے زندگیاں بدل گئیاں محدثین بن گئے فضیل بن عیاض نے ایک آیت سنی تے زندگی بدل گئی اور یار پورا قرآن سن کے جے اساں زندگی اندر انقلاب نہ لے آندا گناہ نہ چھڈے جھوٹ نہ چھڈیا چگلی نہ چھڈی غیبت نہ چھڈی دھوکا نہ چھڈیا فراڈ نہ چھڈیا دو نمبریاں نہ چھڈیاں لوگاں دے مال ہڑپ کرنے نہ چھڈے اساں بیوی تے ظلم کرنے نہ چھڈے تے بیویاں خاونداں دیاں نافرمانیاں قرآن سن کے بھی جے نہ چھڈن جے اساں اولاداں دی تربیت قرآن سن کے بھی دین دے مطابق نہ کیتی جے قرآن پورا سن کے بھی اسی گانا ہی سننا ہے میوزک ہی سننا ہے موسیقی سننی فلماں تے ڈرامے تے ٹک ٹک تے وقت ضائع کرنے نے اور مسلمانوں پھر قرآن سنن دا فائدہ ہی کوئی نہیں قرآن سنو تے اپنی زندگی دے اندر انقلاب لے کے آؤ او میرے نبی غمخوار دیاں کیا باتاں نے آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے او میرے نبی غمخوار دیاں کیا باتاں نے آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے اور بھی بڑے حسین نے میرے محبوبہ حسین نے میرے محبوبہ پر تیرے حسن و جمال دیاں پر تیرے حسن و جمال دیاں کیا باتاں نے آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے ویسے تے تیرے یار نے آلہ
آقا جی، سب یار نے آلہ آقا جی، پر تیرے ایک بلال دیاں، پر تیرے ایک بلال دیاں کیا باتاں نے، آمینہ پاک دلال دیاں کیا باتاں نے۔ تے جس مہینے دی اندر موجود ہو اور رمضان دا مہینہ جڑا اللہ نے عطا فرمایا ہے، اس مہینے دے بارے بھی محبت دا اظہار ہو جائے۔ مہمان رب دا مہینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بخاراں رمضان آیا۔ پھر کہو سبحان اللہ، پھر کہو سبحان اللہ۔ میں نے پتہ ہے آئس کریم ٹھنڈی ہو رہی، کہیں ٹھنڈی ہو رہی گرم ہو رہی؟ اچھا گرم ہو رہی، الٹ کہہ دیتا آئس کریم۔ سنو، مہمان رب دا مہینہ ہے یارو، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بخاراں رمضان آیا، لٹ لو بخاراں رمضان آیا۔ سحری دا تحفہ لے کر گیا آیا، روزے دا سب لئی پیغام گلایا، سحری دا تحفہ لے کر گیا آیا، روزے دا سب لئی پیغام لایا، لٹ لو بخاراں رمضان آیا، لٹ لو بخاراں۔ افطاری دے ویلے اے موجاں کتھوں لبنیاں نے، جاؤ ویکھ لو دنیا کفر دی اندر افرا تفری دا شکار نے، لیکن ایمان والیاں دے افطاری دے ٹائم دسترخوان سجے نے، اتفاق و اتحاد دی فضا قائم ہے۔ ایک کہندا جی پہلے کھجور تسی پکڑو، دوسرا کہندا جی تسی پکڑو، کھجوراں پکڑ پکڑ کے تقسیم پہ کر دینے، تے سحری دے وچ بڑیاں برکتاں۔ نبی پاک فرماندے نے او کھانا کھاندے ہو تسی سحری دا اپنی ضرورت پوری کرن واسطے، جنی دیر تسی سحری دا کھانا کھاندے رہندے ہو اللہ دے فرشتے تاڑے لی دعاواں کردے رہندے نے۔ کیا بات اس رمضان دے مہینے دی، افطاری دے ویلے مٹھیاں کھجوراں، افطاری دے ویلے مٹھیاں کھجوراں، جنت چ ملے سن سونی حوراں، جنت چ ملے سن سونی حوراں، دعا کریے ایکھو مہینہ ہی ہووے، دعا کریے ایکھو مہینہ ہی ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے، اور اس آخری عشرے دے اندر اللہ تعالیٰ سانو صحیح جدو جہد اور محنت اور کوشش کرن دی توفیق عطا فرمائے، جو کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا طریقہ ہے۔ جزاکم اللہ خیر۔